اچانک یاد آ گیا اور میں تھانوں پھر ایک مرتبہ لاہور دی سرزمین تے لے کے چلنا دیاڑے زیادہ کوئی نہیں ہوئے جی 8واں دیاڑ ہے بابا جی خادم حسین رضوی رحمت اللہ علیہ بولو سبحان اللہ رات جنی گزری اسی 9 میرے بابا جی دے قدمہ چ کھڑے ہوئے سا میں بڑے ادب دے نال عرض کیتی اے بابا رضوی اتنا کمال کیویں ملیا کہ تہاڈا جنازہ دنیا دی تاریخ دا شاید سب تو بڑا جنازہ بن گیا اتنا کمال کیویں ملیا تہاڈی خاطر اپنے بھی روئے بے گانے بھی روئے اتنا کمال کیویں ملیا نوجوان دھاڑا مار کے روئے جویں ساڈے اپنے بابا جی ٹر گئے نے دوستانی عزیز انج کر کے آپ دی قبر تے جا کے ویکھو اس ویلے بھی قرآن خانی ہو رہی ہیں آپ دا لنگر جاری ہو ساری ہیں میں بڑے ادب نال عرض کیتی بابا اتنا کمال کیویں ملیا تہاڈی ہیبت نال عالم کفر لرز گیا تہاڈی ہیبت نال دنیا تے سناٹا طاری ہو گیا بابا جی نے بھی ایو دسے لوگوں میں تے 1.5 مرلے دے مکان چ رہن والا ساری زندگی مسیحیاں چٹائیاں تے درس وچ بیٹھ کے میں قرآن و حدیث پڑھان والا او میرے پیر بھی سلامت نہیں سن میں تے اپنے کسی دی مدد سے بغیر چل پھر بھی نہیں سکدا سی ایک پرانی جی گڈی ایکسل آئی بابا جی دے زیر استعمال اکو ڈرائیور پروٹوکول بھی کوئی نہیں گھڑے گھات خادم تے غلام بھی نال کوئی نہیں اے بابا کہے لگا میرے بینک بیلنس بھی کوئی نہیں میرے فوجاں بھی کوئی نہیں میرے کارخانے تے فیکٹریاں بازاراں دکاناں بھی کوئی نہیں ایک لاہور دی سرزمین تے رحمت للعالمین چھوٹی جی مسجد دے وچ ساری زندگی میں امامت کروائی پر بابا تینوں اتنا کمال کیویں ملیا دوستو میں اپنے کاناں دے نال سنیا بابا جی 2-3 سال پہلے ساڈے مرشد دے آستانے تے کہن لگے اے میاں صاحب مبارک میں تے معذور آدمی سی اگر وہی چیز تے بیٹھ کے میں کسی چوک وچ خیرات منگدا کوئی 10 روپے دیندا کوئی دھکا دے کے ٹر جاندا اج وقت ایسا آ گیا کہ لوگ میری ویل چیئر دے انہاں ٹیراں دی مٹی بطور تبرک لے کے گھر جاندے نہیں سجا کے رکھ دے نے میرے غریب نبی علیہ السلام دا عاشق کہن لگیا اے لوگو میں تے غریب سی معذور سی نہ میں تے کسی کم دا بھی نہیں سی یہ لوگ میرے جنازے نال آئے نے میرے نال پیار کردے نے میری خاطر دانا مار کے روئے نے کمال میرا نہیں بس گل ساری سرکار دی گل ساری